سناواں تو سیدہ زہرا پاک دے مولا علی دی شادی۔ سیدہ زہرا پاک جدو جوان ہوئیاں تے ہجرت کر کے نبی کریم مدینہ طیبہ آئے نا، ادھر مولا علی بھی جوان ہو گئے تے سیدہ زہرا پاک بھی جوان ہو گئیاں۔ حضرت سیدنا ابو بکر صدیق تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہما نے مولا علی نے فرمایا کہ علی تو بھی جوان ہے تے نبی دی دھی بھی جوان ہے، تے حضور کو حضور دی بیٹی دا رشتہ ہی پوچھ لے۔ مولا علی نے حضرت صدیق اکبر عمر فاروق نے فرمایا علی نبی دی بیٹی دا رشتہ پوچھ لے۔ مولا علی فرمان لگے دل تے میرا بھی کردہ پوچھ لواں، پر تو انہوں پتہ ہے میں بچپن تو نبی دے بوئے تے بہ کے تے نبی دے ٹکڑے تے پل کے جب زندگی گزاری۔ یارہ نے حوصلہ ودایا تے مولا علی ٹورے ٹورے نا نبی پاک دی ماں پہ لے چاہ کے اے آؤ تھے بہ گئے تے گوڑیاں تے سر رکھ کے تے کدے روندے نے کدے حضور وال کدے روندے نے کدے حضور وال۔ میرے نبی دی چشمان رحمت اٹھیاں دیکھ کے فرمایا جی ذرا قریب آنا۔ مولا علی قریب آئے تے حضور نے اس طرح کر کے شفقت دینا دونوں ہاتھ چ مولا علی دا چہرہ لے کے نا تے حضور نے فرمایا کیوں پہ رونا ہے؟ کدے غور کیتا جب بندہ روندا ہوئے تے دو چار بندے انہوں آکھنے چل چپ کر یار تے وہ ہور روندا ہے کیوں؟ انہوں پتہ لگ جاندہ کہ چپ کراون آ گیا۔ مولا علی روئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیار نہ شفقت نہ فرما لی کیوں رونا ہے؟ شیر خدا دی چیخ نکل گئی تے رو کے فرماندے نے دساں تے انہوں جنہوں پتہ کوئی نہیں۔ اے علام الغیوب دیا محبوبہ، اے دلان دیا جانن والے تو انہوں تے ساری خبران ہیں۔ نبی پاک نے سوئلے متھا چم کے فرما علی میں نو انج لگ دے جی میں اپنے تے زہرہ دے نکاح چل جے ہیں۔ مولا علی دی چیخ نکل گئی تے رو کے عرض کی تھی یا رسول اللہ رشتے یا ماما پوچھ دی ہیں یا باپ پوچھ دینے تے میری تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں۔ ہاتھ جوڑ کے عرض کی تھی سونا میرے تو سب کو جو تو ہیں۔ نبی کریم نے اس ویلے علی نو پھڑ کے سینے لایا متھا چم کے فرمایا علی رو نا کی ہویا جا تیری ماں تے باپ کوئی نہیں؟ فرمایا علی تو تے ہن رشتہ پوچھنا ہے نا، تیرے تو پہلے جبریل آئے سن تے آ کے پیغام دے کے گئے نے کہ یا رسول اللہ اللہ فرماندہ علی تے زہرہ دے نکاح اساں عرشاں تے پڑھ دیتا ہے تسی فرشاں تے بھی پڑھ دے ہو۔ ایک کائنات دا واحد نکاح جڑا فرش تے بعد چ پڑھیا گیا تے عرش تے پہلے پڑھیا گیا۔ فرمایا علی تے زہرہ دا رشتہ خدا نے کر دیتا ہے۔ اللہ فرماندہ اپنی دھی دا رشتہ علی نو دے دیو۔ میرے نبی نے فرمایا جا علی محمد نے اپنی تے بیٹی فاطمہ دا رشتہ تے نو دیتا۔ رشتہ دے کے تے نبی کریم نے فرمایا علی حق مہر بھی دینا تے ولیمہ بھی کرنا ہے تے کو پیسے ہیں؟ میرا جملہ یاد رکھیا جی، اسا اپنی بیٹی یا بہن دا رشتہ کرنا ہوئے نا تے اسی جا کے پہلے پوچھنا توڑے کل کوٹھیاں کنیاں تے کاراں کنیاں نے، پر کائنات دی سب تو معزز خاتون سیدۃ النساء العالمین سارے عالمین دی عورتاں دی سردار دا رشتہ دتا کنو علی نو تے دے کے تے رشتہ تے بعد اچ پوچھے علی کو پیسہ ہے؟ رشتہ پہلے دیتا پوچھے بعد اچ علی کو پیسہ ہے؟ میرے نبی نے دسیا جدو بیٹی تے بہن دا رشتہ کرو ادو کوٹھیاں تے کارانا ویکھیا کرو ادھے تے محمد دا رنگ کنا کو چڑھے ہے۔ جڑا رب رسول دا وفادار نہیں ہو تیری بیٹی دا وفادار کیویں ہو سکتا ہے؟ بیٹیاں تے جدو بہنہ دے رشتے کرو پھر ویکھیا کرو رسول اللہ دا رنگ کنا کو چڑھے ہے۔ میرے نبی فرمایا علی کو پیسہ ہے؟ وہ بھی علی سن اگ بول کے عرض کر دینے یا رسول اللہ تو ہانو پتہ ہے میری کل کائنات تین چیزیں، ایک میرے کل گھوڑا ہے، ایک تلوار ہے، ایک زرہ ہے۔ میرے نبی نے فرمایا علی گھوڑا تے تلوار مجاہد دی نشانی ہے، جہاد بھی تینوں کرنا پہندہ تیرے ورگا مجاہد کوئی نہیں تے گھوڑا تلوار رکھ لو تے زرہ بیچ دو تسا کی کرنی ہے رب دا شیر ہے۔ مولا علی نے زرہ پکڑی تے بیچن ٹر پہ زرہ کی ہوندی ہے سینے تے لوہا کانڈ تے لوہا سر تے لوہے دا کھو تے ٹوپی انہوں زرہ کیا جاندہ سی، پر تاریخ دی کتب وچ میں پڑھیا کہ مولا علی دی زرہ چ سینے تے لوہا لگیا سی کانڈ تے کپڑا لگیا سی۔ کسی آکھیا علی تیری زرہ نامکمل ہے، فرمایا کیوں؟ آکھیا کانڈ تے لوہی دی جگہ کپڑا لگیا ہے۔ فرمایا کانڈ تے لوہی دی کدے لوڑ ہی نہیں پئی۔ حضور کیوں؟ فرمایا علی انا کدے کنڈ کیتی نہیں، فرمایا رب دا شیرہ کدے کھنڈ کیتی نہیں۔ مولا علی زیرہ ویچن جدو مدینہ دے بازار چ گئے تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو مل پے۔ فرمایا علی تسی اج بازار کدھر؟ فرمایا نبی دی ایک بیٹی عثمان تیرے گھر ہے تے ایک بیٹی حضور نے منو دے دیتی ہے، تیرے گھر یکے بعد دیگرے دو بیٹیاں آئیاں تے نبی کریم نے اپنی بیٹی زہرہ دا رشتہ دے دیتا ہے تے میں اج میری شادی تے نکاح تے میں زرہ ویچن آیا۔
حضرت عثمان غنی نے فرمایا مینوں ہی بیچ دیو. لاہور جی 480 درہم چ سودا ہویا. مولا علی نے زیرہ حضرت عثمان غنی نو دیتی. حضرت عثمان غنی نے 480 درہم مولا علی نو دیتے. مولا علی نے جے چند ہی قدم اٹھائے تو عثمان غنی آواز دے کے فرما دینے علی رک. مولا علی رکے تھے. حضرت عثمان غنی فرما دینے یار زیرہ بھی لے جا. مولا علی مڑ کے کہنے لگے خرید لئی تے واپس کیوں کر دیو. عثمان غنی نے فرمایا میرا یار نہیں تو تیری جانج تے جانا ہے تے اتھے بھی تے نیوندرہ دینا ہے نا. علی زیرہ ہی لے جا. اور یار ہمن تے ایویں دے ہمن. یار علی تے زہرہ دا نکاح ہونا سی تے رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا. اور نبی دی دھی تے علی دی شادی تے پیسے عثمان غنی دے لگے. اینو کہتے ہیں حق چار یار. جڑے تسی بابا فرید دا لنگر کھاندے ہو نا پاک پتن والے ہو تو ہانو تے بابے فرید نے عقیدہ ہی بڑا سونا دیتا ہے اللہ محمد نا کنے یار. جڑا چوہاں یارانو ماندہ اچھا بولے سبحان اللہ. ویکھ بابا فرید دا عقیدہ اللہ محمد اینو کہندے نے حق چار یار کہ رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے پیسے عثمان غنی دے لگے. مولا علی 480 درہم لے آکے نبی کریم نو عرض کی تھی یا رسول اللہ میں زیرہ بیچ آیا. نبی کریم نے اوہی پیسے لے کے حضرت ابو بکر صدیق تے بلال حبشی نو بلایا. فرمایا جاؤ محمد دی دھی دا جہیز خرید کے لے آؤ. نوجوانوں جڑے ویلے جہیز تیار ہو گیا. مولا علی مرتضیٰ ہوتی پر روت مدینہ دی گلی دے اندر جا رہی. مولا علی دولہ بن گئے. سیدہ زہرا دلہن بن گئی. ابو بکر براتی, عمر براتی, عثمان براتی, بلال براتی, طلحہ براتی, زبیر براتی, سارے صحابہ براتی بن کے نال جا رہے. ایک کڑی والوں بھی نے منڈے والوں بھی نے. برات بھنگڑے پاندی نہیں جا رہی, محمد درود پڑھ دی جا رہی. برات کسے مرج ہال دے اندر نہیں گئی, مسجد نبی دے اندر گئی. نکاح پڑھانا والا کوئی مسجد دا امام نہیں, نبیاں دا امام ہے. پتہ چلے جد دلہا انج دائیو بے, دلہن انج دیو بے, براتی انج دیون, نکاح خان انج دائیو بے, اولادہ حسن حسین چم دیون. یہ دو شادیاں ایڈیاں پاکیدہ ہون پھر اولاد حسن تے حسین پیدا ہوئی. میری ملت دے نوجوانوں آج جنہ دے گھرہ میں شادی تے مہندی اور نبی پاک دی شریعت دیاں دھجیاں اڑائیاں جاندیاں, جنہ دے یا مہندیاں تے آکے تے گلوکار گانے گاندے. میں نے سچی دس اونا دیاں نسلانچ کو ولی پیدا تا نہیں نہ ہو سکتا. اے میری ملت دے نوجوانوں چک پتا سوالے تے قرب و جبار تو پاک پتن دے شہریوں جو تسی چاندے ہو کہ اولادہ میں حافظ قرآن تے عالم دین پیدا ہونا تے اپنی شادیاں پاکیزہ کرو. میں دی جگہ محمد ربی دا ملاد کرایا. پھر ویخ تیریاں نسلہ چو حضور دے ملاد دی برکت جائے گی. پھر تیری نسل چو حافظ قرآن پیدا ہونگے, عالم دین تے اللہ دے ولی پیدا ہونگے. مولا علی تے سیدہ زہرہ پاک دی نکاح تے شادی ہو گئی. توجہ ہے جی, تھکتے نہیں, اچھا بولو پھر سبحان اللہ. میں بس ایک دو گل ہور سنا کے پھر میں اجازت چاہنی ہے, پھر کدے آیا تو توڑا ادھار اتاراں گا. مولا علی تے سیدہ زہرہ پاک دا نکاح نبی کریم نے پڑھیا پر بیٹی دی رخصتی نہیں کی تھی. نکاح تو 6 مہینے گزر کے رخصتی نہیں کی تھی نبی پاک نے.